شكريا تمادر وسر جنابي محبت پیار دا شكريا تمادر وسر جنابي محبت پیار ہن دنیا داری والے پاسے ہوندے پے جی تمادر کے بند ہوندی رہندی ویلے دی بند اکو جی رہندی نت نہیں کدی شاہ وی ہو ماں تاج ویندے ن موجا اک اک دیوان دی نت نہیں اے حسن جوانی تے بخت دی امیگا بیلی چڑیاں راندیاں نت نہیں میلے بھرے ہوئے ختم یاد ہوویندے ن رل سکدا آبادیاں نت نہیں آبادرو وسر جناب دوتے نیڈم اپنی مرضی تے فور مصطفی جو جناب کی فرمائش ہوے میں تقدار کوشش کرے سب پورا کرن دی مہربانی تھوڑا جا جا کے تے نچن تے کوئی پابندی نہیں بے شک چیک کر لو ہر سیاسی جماعت نچن والے بندے اسی وزیر اعظم بنے نے تے مینا چھکے اسا تھلے لے نے تے مینا چھکے تے بات جے گھر دی معاملہ ہوے تو اسے کیوں نہ نچیے جے حق بڑھدا آباد رہو وسرو خوش رہو جناب دی خدمت عید دے حوالے نال حاجی محمد خان صاحب دیس تے پردیس وچ بڑا فرق اے او گل کرن سوکھی اے لیکن پردیس کٹنا بڑا اوکھا ہوندا اور جدوں بندہ پردیس کٹ کے واتے چھٹی آؤندا یا شادی تے آؤندا تے یا عید تے آؤندا تے جڑے اس پردیسی دے گھر والے محبوب ہوندے نے انہاں دی کی اچھا ہوندی کہ ساڈا سجن آوے تے کسے ہور یا نہ ملے ڈائریکٹ گھر آوے جناب دی خدمت وچ کو سوالے دا لگی آباد رہو وسر رہو خوش رہو Yeah.
ਹੋਏ